اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ کڈا سونا لگدا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم، کڈا سونا لگدا ہے نام محمد، تے جد کوئی منہ تھی ہلاوے ایک لب دجے لب تائیں، ایک لب دجے لب تائیں، تے کوٹ کوٹ کے جفیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد صلی اللہ علیہ وسلم۔ سامعین محترم حضرات، جڑی دو آیات نو میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے، اللہ مینوں گنہگار نو اس دے متعلق حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تیرے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عظمت، شان، مقام اس قدر ہے کہ دنیا کائنات دا کوئی بھی انسان آقا علیہ صلاۃ وسلام دی شان بیان کرے، بیان کردہ کردہ مک سکدا ہے، لیکن کوئی دنیا کائنات دا کوئی مولوی، کوئی دنیا کائنات دا چاہے کوئی لیڈر ہوئے، لیکن میرے آقا علیہ السلام دی شان بیان کردہ کردہ آپ تے مک سکدا ہے، لیکن میرے آقا علیہ السلام دی شان نہیں مک سکدی۔ آقا علیہ الصلوۃ والسلام دی میں شان بیان کرا، آقا علیہ الصلوۃ والسلام دا مقام اس قدر ہے کہ میں آقا علیہ الصلوۃ والسلام دی شان بیان کرا، آپ تے مک سکنا، پر آمینہ دے لال دی شان نہیں مک سکدی۔ لیکن میں چند باتاں بیان کراں گا
آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت شان مقام دے بارے میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عظمت نو مٹان والے شان نو مٹان والے آپ تے مٹ گئے نے، آپ تے تباہ و برباد ہو گئے نے۔ قاری صاحب ایس بھی کر لا۔ لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت نہیں مٹی، مقام نہیں مٹیا، میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت نو بیان کردہ کردہ مک سکنا، پر میرے آقا علیہ السلام دی شان نہیں مک سکتی۔ اور رب دا قرآن سنو، آواز آمدی ہے بسم اللہ الرحمن الرحیم، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ لوگوں میرے آقا علیہ الصلوۃ والسلام آج دنیا کائنات نہیں آئے، رب العالمین نے عالم ارواح دے اندر کانفرنس کیتی ہے، رب نے دو کانفرنساں کیتیاں، دنیا کائنات دے لوگوں رب العالمین اے نبیان دے کولوں وعدہ رہ رہنے، آکھیا میرے نبیو میرا نبی آ جاوے، رب نے دو وعدے لینے، ایک اپنی ربوبیت دا، دوسرا میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا وعدہ لے آئے، جدو رب العالمین نے اپنی ربوبیت دا وعدہ لے آئے، رب نے مجوسیاں نو بلایا، عیسائیاں نو بلایا، اور لوگوں حتیٰ کہ رب نے ہر انسان نو بلایا، انج کٹھیاں فرما لیا، تے رب العالمین کی فرمان دینے الستو بربکم، اور دنیا کائنات دے لوگوں رب کی فرما رہنے، رب وعدہ لے رہنے، مینو دسو میں تو ہڈا رب ہاں کہ نہیں؟ آکھیا جی جی اللہ جی تسی ساڈے رب ہو، دنیا کائنات والے ہو، رب نے اپنی ربوبیت دا وعدہ لیا، جدو آمینہ دے لال دیاں واریاں آئیاں، شیمہ دے ویر دیاں واریاں آئیاں، میرے نبی دیاں واریاں آئیاں، رب نے نبیاں نو بلا لیا، نبیاں نو کٹھیاں کیتا ہے، تے رب دا قرآن اعلان کر دے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ، فرمایا اے میرے نبیو میں تہانوں کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، میرا ایک آن والا آ جائے وضحا دا چہرہ لے کے آ جاوے، میرا ایک آن والا آ جاوے، میرا نبی آ جاوے، خاتم النبی جین بن کے آ جاوے، تے تسی سلوکی کرو گے اللہ کی سلوک کرنا ہے۔ فرمایا آپ دیاں کتاباں چلاونیاں، آپ دیاں شریعتاں نہیں چلاونیاں، فرمایا جگاں دا پیر آ جاوے، آپ دیاں نبوتاں نہیں چلاونیاں۔ اور لوگوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کیا عظمت ہے، کیا شان ہے، کیا مقام ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے آ جان تو بعد کسے نبی دی شریعت نہیں چل سکتی، کسے امام دا فتوہ نہیں چل سکتا، جگاں دے پیر دے آ جان تو بعد۔ اور رب دا قرآن سنو میرے آقا علیہ السلام دی شان، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، کہو سبحان اللہ۔
فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا۔ میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شان دے متعلق میں چند باتاں بیان کرنا چاہنا۔ آقا علیہ الصلوۃ والسلام اس دنیا کائنات تے آئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے 40 سالاں دی عمر گزاری ہے۔ ان مکے دے وچ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے 40 سال گزارنے تے آقا علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے؟ آقا فرماندے نے اے مکے والیو مینوں دسو نا 40 سالاں دے وچ کیسا پایا جے؟ ایک ہی آندے نے سونےو اللہ دے نبی جی اساں تانوں صادق تے امین پایا ہے، اساں نے تانوں سچا پایا ہے تے میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے؟ فرمایا دنیا کائنات دے لوگو آقا علیہ السلام انج ایک مقام تے کھڑے ہو جاندے نے۔ آقا کھڑے ہو کے کی فرماندے نے؟ انج ساریاں نوں کٹھیاں فرما لیا تے کٹھیاں فرما کے انہاں ساریاں نوں مکے والیاں نوں کٹھیاں کر کے تے آقا کی فرماندے نے؟ فرمایا مکے والیو اے دنیا والیو میں جد محمد صلی اللہ علیہ وسلم توانوں کہاں اے پہاڑ تو پیچھے ایک لشکر او لشکر آن کے توانوں تباہ کر دے گا، او لشکر آ جاوے میں توانوں کہاں اس سے پیچھے ایک لشکر ہاں تسی یقین کرو گے ہاں محمد صلی اللہ علیہ وسلم اساں یقین کرانگے تے میرے آقا فرماندے نے جے تسی یقین کرو گے تے آقا کی فرماندے نے قول لا الہ الا اللہ تفلحون۔ آقا کی فرماندے نے ہے ذات واحد عبادت کے لائق، ہے ذات واحد عبادت کے لائق، لگاؤ تو اس کے آگے جھکاؤ تو اس کے آگے جھکانے کی عادت۔ میرے آقا فرماندے نے اے مکے والیو اللہ دے سوا کوئی الہ نہیں جے، اللہ دے سوا کوئی معبود نہیں جے، اللہ دے سوا کوئی ڈبیاں تارن والا نہیں جے۔ اوہ دنیا والیو انہا مکے والیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی گل نہیں منی، میرے آقا علیہ الصلوۃ والسلام نو میرے تے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سکا چاچا اٹھے ہے تے کی آندہ ہے؟ آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے ہاتھ ٹوٹ جان، نعوذ باللہ تیرے ہاتھ ٹوٹ جان۔ اوہ لوگوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دا سکا چاچا تے آقا علیہ الصلوۃ والسلام نو کہہ رہے ہیں آندہ محمد صلی اللہ علیہ وسلم تیرے ہاتھ ٹوٹ جان۔ اور دنیا کائنات دے لوگوں میرے رب نے دفاع کی تے آکھیا سونےو پریشان نہیں ہونا، غم زدہ نہیں ہونا، تبت یدا ابی لہب و تب۔ اور سونیا پریشان نہیں ہونا۔ اور دنیا کائنات والے ہو جنہ میرے آقا دی گستاخی کیتی ہے اور دنیا کائنات دے لوگوں
ذلیل ہو گئے نے رسوا ہو گئے نے آپ میں تینوں دساں ابو لہب دے دو بیٹے نے ابو لہب نے کی آکھے ہے انہاں دو بیٹیاں نو ابو لہب آندا اے میرے بیٹیو محمد صلی اللہ علیہ وسلم نو کہہ کے آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں دا نکاح ابو لہب دیاں دو ابو لہب دے دو بیٹیاں دے نال ہویا ہے دنیا کائنات والے ہو بیٹیاں دا غم آقا علیہ الصلوۃ والسلام نو لوگو انہاں پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اندے ابو لہب دا بیٹا آکھن آیا ہے ایک ہی آندا محمد صلی اللہ علیہ وسلم میں تیری بیٹی نو طلاق دے دیتی ہے میں تیری بیٹی نو نہیں رکھنا چاہندا اوہ لوگو میرے آقا علیہ الصلوۃ والسلام نو انہاں مکے والیاں میرے نبی دے چاچے نے آقا علیہ الصلوۃ والسلام نو نبی پاک دے چاچے نے تکلیف دیتی میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے لوگو اندے بیٹے نے آن کے آکھے ہے تے آقا علیہ الصلوۃ والسلام نے لوگو اندے واسطے بد دعا کیتی ہے تے میرے آقا کی فرماندے نے اللہ سونیا جنگل دے وچوں اندے تے کوئی کتا مسلط کر دینا اور دنیا والے ہو رب نے کی کیتا ہے نا جنگل دے اندر ایندا بیٹا تجارت کر دیاں شام دے علاقے دے اندر چلا جاندا ہے دنیا کائنات دے لوگو راتاں پہ جاندیاں نے ابو لہب نے کیا گیا سی آندا میرے بیٹے نو تسی لے کے جدو رات پہ جاوے سارا سامان اکٹھا کر کے تے میرے بیٹے نو تے سوا دے آجے لوگو رب نے کی کیتا ہے انہوں کون آکھے تو انج نہیں تے انج اور لوگو میرا رب تے بڑا مسبب الاسباب آسمان دے رب نے لوگو ایک جنگل دے اندروں شیر مسلط کر دیتا ہے ابو لہب دا بیٹا ہے جناب جی اتے پڑے ہے تے سارے بندے ان سو گئے نے جننے بھی ہے سن تجارت کرن آئے سن لوگو اینا جناب جی جنگل دا شیر آیا ہے نہ سارے آندہ منہ سنگے ہے تے دنیا والے ہو ابو لہب دے بیٹے دی جدوں واری آئی تے لوگو جنگل دے شیر نے پاڑیاں پھاڑیاں کر دیتیاں نے ٹکڑے ٹکڑے کر دیتے نے تے میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی لوگو عظمت نو مٹان والے شان نو مٹان والے آپ تے مٹ گئے نے آپ تے تباہ برباد ہو گئے نے لیکن میرے آقا علیہ السلام دی شان مٹی نہیں میرے آقا علیہ السلام دا مقام نہیں مٹیا میرے آقا علیہ السلام دا بیٹا فوت ہو جاندہ ہے انہاں مکے والے کی آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تیرا تا بیٹا فوت ہو گیا ہے تیرا تے دنیا تے کسے نے ناج نہیں لینا تے میرے آقا پریشان ہو گئے آقا غم زدہ ہو گئے آسمان تو آواز آئی میرے سونیا پریشان نہیں ہونا غم زدہ نہیں ہونا فرمایا سونیوں پریشان نہیں ہونا فرمایا بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لکا صدرک ووزانا انکا وزرک اللذی انکا زغرک ورفانا لکا ذکرک اوہ میرے سونیا آسانے تیرا ذکر بلند کر دیتا ہے آسانے سونے ہو تو ہڈی شان بلند کر دیتی ہے ورفانا اللہ کا ذکر رکھ علم نشرح لکو سینہ میرے پیر دا وات کے کستوریوں پسینہ میرے پیر دا میرا پیر جڑی گلی گیا او گلی میں کا گیا او جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا او پھلی ہوئی قوم نو سدھے رائے پا گیا
ਜੱਗਾਂ ਦਾ ਉਹ ਪੀਰ ਸਾਰੇ ਜੱਗ ਨੂੰ ਜਗਾ ਗਿਆ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੂ ਵਸਲਾਮ ਲੋਗੋ ਇਹਨਾਂ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਮ ਨੂੰ ਬੜਾ ਤੰਗ ਕੀਤਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਨਬੂਵਤ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ। ਇਹਨਾਂ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਆਪਣੇ ਜਨਾਬ ਜੀ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੂ ਵਸਲਾਮ ਦੇ ਇਹਨਾਂ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਆਪਣੇ ਲੋਗੋ ਇਹਨਾਂ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਤਨ ਤਸ਼ਰੀਹ ਕੀਤੀ। ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੂ ਵਸਲਾਮ ਨੂੰ ਇਹਨਾਂ ਪੱਥਰ ਮਾਰੇ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਇਹ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨੇ ਤੇ ਮੇਰਾ ਸ਼ਾਨ ਨਹੀਂ ਸਮਝਿਆ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਸਮਝਿਆ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੂ ਵਸਲਾਮ ਤਾਇਫ ਦੀ ਆਬਾਦੀ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੂ ਵਸਲਾਮ ਨੇ ਤਾਇਫ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਆਕਾ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕੁਲ ਲਾ ਇਲਾਹਾ इल्लल्लाह तुफलिहून। आके ताइफ वाले हो अल्लाह दे सिवा कोई ऐलान नहीं जे। ताइफ वाले हो अल्लाह दे सिवा कोई मुश्किल कुशा नहीं जे। अल्लाह दे सिवा कोई हाजत रवा नहीं जे। ओए ताइफ वाले हो कहते हो अल्लाह दे सिवा कोई मबूद नहीं, अल्लाह दे सिवा कोई ऐलान नहीं। लोगो इन्ना ताइफ वाले मेरे आका अली सलातु वसलाम नो इन्ना ताइफ वाले आका अली सलातु वसलाम नो पत्थर मारे। मेरे आका अली सलातु वसलाम दे जिस्म अंदरों इंज खून जारी हो जांदा है। और लोगों मेरे आका अली सलाम दा यार सैयदना हजरत ज़ैद बिन हारिसा रज़ी अल्लाह ताला अन्हु मेरे आका अली सलाम दे नाल जा रहे हैं। और लोगों मेरे नबी अली सलातु वसलाम दा यार आका अली सलातु वसलाम दा वफादार नबी पाक दा यार की आंदा सोनियो इन्हां वास्ते बददुआ कर दे हो। मेरे आका फरमांदे ने ओए ज़ैद प्यारिया जिन्ना हत्थां दे नाल जेड़े मुंह दे नाल इन्हां वास्ते बददुआ करनी है मैं मुहम्मद इन्हां वास्ते दुआ करांगा। ओए क्यों ना मेरे आका दुआ कर दे, वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। लोग मेरे आका अली सलातु वसलाम रब दा कुरान ऐलान कर दे फरमाया वज़्ज़ुहा। कहो सुभान अल्लाह। आज्ञा वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दाका रब्बुका वमा कला। ओए लोगों मेरे आका अली सलातु वसलाम दा चेहरा ओए चमके चेहरे ते लाट नूरानी है। सोना मुखड़ा ते अख सुल्तानी है। ओए इन्ना अखियां नू लोड़ना सुर में दी। ओए इन्ना अखियां नू लोड़ना सुर में दी। रब आपे ही सुरमा पा छड़िया। अल्लाह देख के जमाल भी आका नू सारे जग तो हसीन बना छड़िया। ओए चमके चेहरे ते लाट नूरानी है। मेरे आका अली सलातु वसलाम लोगो आका अली सलातु वसलाम दा दूसरा बेटा भी फोत हो गया। इन्ना मक्के वाले फिर ताने मारे आसमान तो आवाज आई सोने परेशान नहीं होना गमज़दा नहीं होना। फरमाया इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इन्ना शानियका हुवल अबतर। ओए मेरे सोने परेशान नहीं होना, सोने गमज़दा नहीं होना। लोगों आका अली सलातु वसलाम नो रब फरमा रहे ने सोने कल क़यामत दा दिन होएगा मैं तो आनू ओज़े कोसर ते बैठावांगा। ओए लोगो आओ मैं दसना चाहना होज़े कोसर क्या ही कहने होज़े कोसर दे आक मेरे ते तेरे पीर मुर्शद जनाबे मोहम्मद
صلی اللہ علیہ وسلم نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں معراج دی رات گیا آقا فرماندے نے میں ویکھیا ایک نہر چل رہی ہے جن دا نام الکوثر لوگو میں تے کیا کرنا لوگو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان عظمت لوگو مقام آقا علیہ الصلوۃ والسلام دا مقام آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں ستاں آسماناں تے میں آقا فرماندے نے میں گیا تے میں ایک رات دے اندر واپس آیا اوے لوگو آقا علیہ الصلوۃ والسلام نے آکھیا تے ابو جہل میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صبح دی نماز پڑھائی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام نے چل رہے نے آقا علیہ الصلوۃ والسلام نو ابو جہل ملے ہے تے میرے آقا کی فرماندے نے اے ابو جہل میں ایک رات دے اندر ست آسماناں تو ہو کے آیا تے لوگو اے کی اندر ابو جہل نے کیا کہ اے جناب جی چل دے ابو جہل نے یقین نہ کیتا اے چل دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو لپڑ گیا آندہ صدیق کوئی بندہ آکے میں ایک رات دے اندر ستاں آسماناں تو آکے میں ستاں زمیناں تو میں زمین تو ستاں آسماناں تکرا پہنچے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے کونے آکے آندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم تے لوگو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے ہاں میں نو یقین ہے اور لوگو ایسا ایمان ہونا چاہیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے مان لے ہے اور لوگو میرے آقا علیہ الصلوۃ والسلام دا بیٹھنا بھی اللہ آقا علیہ الصلوۃ والسلام دا کھڑا ہونا بھی اللہ آقا علیہ السلام نے فرمایا میں تے ویکھیا الکوثر جڑی نار اوے لوگو اس نار دے کے آقا نے ہوندا جناب جی جڑا پانی ہوئے گا دودھ نالو سفید ہوئے گا شہد نالو مٹھا ہوئے گا برف نالو ٹھنڈا ہوئے گا او ملنا کنہ نوے جنہ جنت دے اندر جان گے اوے لوگو جنتیاں نواباں نو ملن گے جڑے بندیاں نمازاں پڑھیاں ہوئیاں روزے رکھے ہوئے اللہ تے اس دے رسول تے ایمان لائے اوے لوگو انہاں واسطے جنت دے اندر کیا ہی مقام ہے دنیا کائنات والے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انا آتینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر اوے کیا کہنے نساء کیے کوثر دے اوے کیا کہنے نساء کیے کوثر دے دتھوں لنگ دا گیا رب رنگ لان دا گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام لوگو آمینہ دے لال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عظمت شان دے مقام دے بارے لوگو چند باتاں بیان کراں تے اجازت چاہاں گا او دنیا والے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام دا چلنا بھی اللہ تے بیٹھنا بھی اللہ آقا علیہ الصلوۃ والسلام ایک دن جا رہے نے نال سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دے یار میرے آقا علیہ السلام دے نال جا رہے نے تے آقا فرماندے نے اوے عمر پیارے مینوں دس تے صحیح نا تینوں میرے نال کنا پیارے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اوے سونےو مینوں تواڈے نال بڑا پیار ہے آقا فرماندے نے عمر مینوں دسنا کنا کو پیار ہے آکھیا سونےو مینوں بڑا پیار پر سونےو مینوں آپ دی جان نالوں ود کے پیار نہیں تے آقا کی فرماندے نے میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا
آکھیا عمر تیرا ایمان مکمل نہیں، تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو میرے آقا فرماندے نے عمر تیرا ایمان مکمل نہیں۔ دنیا والے ہو حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے، حضرت عمر فرماندے نے سونے میں کہنا سونے میں نو آپ دی جان نالوں بھی ود کے پیارے۔ میرے آقا فرماندے نے عمر تیرا ایمان ہون مکمل ہویا ہے۔ لوگو اے صحابہ کرام نو میرے آقا علیہ السلام دے نال بڑا پیار ہے، بڑی محبت ہے۔ آقا علیہ السلام ایک دن ایسا وقت ہے آقا جا رہا نے، آقا علیہ السلام جا رہا نے، اوہ لوگو راستے دے ایک اندر ایک بندہ جناب جی پینڈو بندہ میرے آقا علیہ السلام دی ملاقات ہو گئی۔ آقا کی فرماندے نے، آقا فرماندے نے ہاں بھی آن والے ہاں میں نو دس اے دنیا کائنات دے لوگو میرے آقا علیہ السلام نے فرمایا ہے ہاں تینو میری نبوت یقین ہے کہ میں اللہ دا سچا نبی ہاں۔ دنیا والے ہو ایک ہی کہندا ہے آندہ نہیں نہیں آقا جی نہیں نہیں آندہ میں نو نہیں یقین۔ آقا فرماندے نے میں نو دس تینو کی میں یقین ہوئے گا آندہ اللہ دے نبی دی اے فلانا کی کر اے بول پوے تے میں مان لوانگا کہ تسی اللہ دے سچے نبی جے میرے تے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آقا علیہ السلام نے جو دیکھے ہے تے دنیا کائنات دے لوگوں انہیں بھی کلمہ پڑھ کے ککر بھی مسلمان ہو گیا ہے۔ میں دسنا چاہنا میرے آقا علیہ السلام دی نبوت اسے ٹائم ایمان لے آیا نا، میرے آقا علیہ السلام دی کیا شان ہے، پھر میں محبت دے نال کیا کرنا۔ اوہ سانو دسے یا زمینہ آسمان آنے ساڑھے نبی دیاں اچیاں شان آنے، اوہ سانو دسے یا زمین آسمان آنے ساڑھے نبی دیاں اچیاں شان آنے، اوہ گوائی دن دیاں 5 اذان آنے، اوہ سونے نبی دیاں اچیاں شان آنے، اوہ سانو دسے یا زمین آسمان آنے ساڑھے نبی دیاں اچیاں شان آنے۔ میرے آقا علیہ السلام فرمایا یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اور سونیا اساں نے تینو ڈران والا بنایا ہے، اور سونیا اساں نے تینو داعی اللہ بنایا ہے۔ میرے آقا علیہ السلام لوگوں میرے آقا علیہ السلام وَالنَّجْمِ اِذَا غَوَا، میرے آقا علیہ السلام دی شان وَالنَّجْمِ اِذَا غَوَا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ میرے آقا علیہ السلام اور لوگوں ٹائم تھوڑا ہے، میں آقا علیہ السلام دی عظمت دے بارے چند مقامات دس دیاں۔ لوگوں میرے آقا علیہ السلام نے دنیا کائنات والے ہو آقا علیہ السلام نے جدو آکھیا اللہ دے علاوہ کوئی الہ نہیں، اللہ دے سوا کوئی الہ نہیں، اللہ تو سوا کوئی حاجت روا نہیں۔ اور دنیا والے ہو آقا نے جدو نبوت دا اعلان کیتا ہے سب تو پہلے آقا علیہ السلام نو منے ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے میرے آقا علیہ السلام نو منے ہے۔ اوے لوگو آقا علیہ السلام نو میرے پاک پیغمبر علیہ السلام نے میں اگے دس چکے ہاں، انہاں مکے والے آکھیا
اسی صادق بھی مننے ہیں امین بھی مننے ہیں اسی ہمیشہ سچا پایا ہے لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دی انہاں شان دے بارے مقام نو پھر بھی نہیں سمجھیا لوگو آقا علیہ الصلوۃ والسلام نو جدوں سیدنا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نو آکھیا سونیا انہاں واسطے بد دعا کر دے ہو تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھائے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں واسطے دعا کیتی ہے تے آقا فرماندے نے اللہ سونیا اے نہیں تے انہاں دے وچوں اللہ سونیا انہاں مینوں نہیں سمجھیا اللہ انہاں میری شان نو نہیں سمجھیا اللہ سونیا انہاں میرے مقام نو نہیں سمجھیا اللہ سونیا اے نہیں تے نہ دے آن والے وچوں بھی اللہ سونیا جڑے نہ دے وچوں آن والیاں نسلاں نے اللہ سونیا انہاں نوں بھی سمجھ عطا کر دے اللہ انہاں نوں سمجھ عطا کر دی اوے لوگو اج او کوئی طائف دا الگ ہے اج او کو مکہ مدینہ ہے اوے لوگو جتھے 5 وقت دی نماز بھی ہو رہی ہے اوتھے جماعت بھی ہو رہی ہے پر میرے آقا علیہ الصلوۃ والسلام جے بد دعا کر دیندے اج اوتھے کچھ بھی نظر نہیں آنا سی آقا علیہ الصلوۃ والسلام نے بد دعا نہیں کیتی آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں واسطے دعا کیتی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے لوگو کیوں نہ دعا کر دے وما ارسلناک الا رحمت للعالمین میرے آقا علیہ السلام نے انہاں واسطے بد دعا نہیں کیتی آقا علیہ السلام نے دعا کیتی ہے آؤ دنیا کائنات والے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک یار جن دا نام حضرت ابو ہریرہ اوے لوگو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار آندے گئے تے آقا علیہ الصلوۃ والسلام نو کی آندے نے آقا علیہ الصلوۃ والسلام نو آندے نے اوے سونےو اللہ دے نبی جی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انج راستے دے اندر کھڑے ہو جاندے نے تے نبی پاک دا یار حضرت ابو بکر صدیق آیا پیارے ابو ہریرہ کی پڑھ دے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا آقا علیہ الصلوۃ والسلام دے یار لوگو آندے گئے دل حضرت ابو بکر آئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے اوے لوگو حضرت ابو ہریرہ عید پڑھ دے گئے جدو جگان دے پیر آئے آمینہ دے لال آئے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کی پڑھ دینے حضرت ابو ہریرہ پڑھ دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا تے میرے آقا علیہ السلام نو پتہ چل گیا کہ میرے شاگرد نو بھوک لگی ہے پیاس لگی ہے آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابی نو سینے نال لایا تے لا کے آقا علیہ الصلوۃ والسلام دے شاگرد بیٹھے نے تے آقا علیہ الصلوۃ والسلام نے دی خدمت دے اندر ایک دودھ دا پیالہ آیا ہے آقا فرماندے نے ابو ہریرہ انہاں صحابہ نو پلا دے حضرت ابو ہریرہ فرماندے نے میں سمجھے آقا فرمان گے ابو ہریرہ دودھ دا پیالہ تو پی لے لیکن لوگوں آقا علیہ الصلوۃ والسلام نے ابو ہریرہ فرماندے نے آقا فرماندے نے ابو ہریرہ انہاں صحابہ نو دودھ پلا دے آکھیا میں نہ صحابہ نو دودھ پلا دیتا تے دودھ میں اجے باقی پہ ہے تے میرے آقا فرماندے نے ابو ہریرہ ہن تو پی لے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ایک مرتبہ دودھ پیتا دو مرتبہ پیتا 3 مرتبہ دودھ پیتا آقا علیہ الصلوۃ والسلام کہی گئے میں دودھ پیندا ہی گیا آندے نے میں رج گیا
اوے دنیا کائنات والے ہو اے آقا علیہ الصلوۃ والسلام نے بھوکھیاں نو کھانا تے تسیاں نو پانی پلانا کنے دسیا ہے؟ آمینہ دے لال نے دسیا ہے، جگاں دے پیر نے دسیا ہے، رب دے حبیب نے دسیا ہے۔ اوے لوگوں نبی پاک دے شگرد بیٹھے نے، آقا علیہ السلام نے آکھے ہے پہلے ابو ہریرہ انہاں نو پلا پھر آپ پینا، میں تے کیا کرنا گلی گلی نگر نگر صحابہ کرام دے بارے اوے شگردی جنہاں نے پیارے دکھی تھی، اوے شگردی جنہاں نے پیارے دکھی تھی، عمر اندر ساری نظارے دے پیتی اشارے دے پیتی۔ نبی پاک دے یارانو آقا علیہ الصلوۃ والسلام دے وفادارانو دنیا کائنات والے ہو ادھروں آقا علیہ الصلوۃ والسلام دے یارانو عروہ سقفی دیکھن آیا آقا علیہ السلام دے یارانو تے عروہ سقفی کی آندہ میں شاخاں دا شاہی درباران ڈٹھا، میں شاخاں دا شاہی درباران ڈٹھا، زمانے چ ایسی نہیں ملتی مثال جویں میں محمد دے یاران ڈٹھا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے یارانو اے لوگوں میرے آقا علیہ السلام دا اخلاق کیسا ہے آؤ میں دسنا چاہنا۔ آقا علیہ الصلوۃ والسلام دا اخلاق دنیا کائنات والے ہو آقا علیہ الصلوۃ والسلام نے آپ دے صحابہ دے وچ فرما دیتا ہے آکھیا میرے صحابہ تانوں سمامہ نام دا بندہ مل جاوے انہوں پھاڑ لینا ہے انہوں پکڑ لینا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے آکھ دیتا ہے صحابہ کرام نے آقا علیہ الصلوۃ والسلام نے آکھیا ہے سمامہ جتھے مل جاوے انہوں مار دینا ہے۔ لوگوں آقا علیہ الصلوۃ والسلام نے آکھیا ہے سمامہ نو پھاڑ لے آنا ہے۔ جدو آقا علیہ الصلوۃ والسلام دے یاراں نے رات دا ٹائم میں سمامہ نو لے کے آ گئے مسجد نبوی دے تھمبے دے نال بن دیتا ہے جناب جی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے صبح ہویا آقا علیہ الصلوۃ والسلام نے لوگوں آقا علیہ الصلوۃ والسلام نے آکھیا ہے ہن کھانا بھی میرے گھروں آوے گا۔ جگاں دے پیر رب دے حبیب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے لوگوں آقا علیہ السلام نے 3 ٹائم دا سمامہ دا کھانا لوگوں آقا علیہ السلام نے 3 دن کھانا دیتا ہے 7 روٹیاں 1 مگہ جناب جی دودھ دا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے آکھیا دودھ میرے گھروں آوے گا کھانا بھی میرے گھروں آوے گا۔ جگاں دے پیر نے ایسا اخلاق ورتیا لوگوں تے لیکن لوگوں سمامہ دے سمازرت سمامہ سمامہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو پھر بھی آندہ ہے محمد صلی اللہ علیہ وسلم اگر تو میں نو مار دے میں گا میرے پچھلے تینوں پوچھ لین گے۔ لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر بھی آقا علیہ الصلوۃ والسلام انج ویندے نے بڑے پیار تے محبت دے نال ویندے نے۔ پر لوگوں دنیا کائنات دے لوگوں سمامہ کی اندہ میں نہیں ویکھنا سمامہ اندہ میرا دل سڑ جائے گا میں نہیں ویکھنا محمد صلی اللہ علیہ وسلم دے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے چہرے دے بارے۔ لیکن لوگوں سمامہ دے کوڑے جائے بولنے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اخلاق کیسا ورتے ہے سمامہ انج جا رہے ہے تے آقا علیہ الصلوۃ والسلام نے آکھیا جا سمامہ لوگوں سمامہ کی آندہ میرے کہجے لفاسی میرے کوڑے جائے بول سی تے لیکن لوگوں جگاں دے پیر رب دے حبیب نے آقا علیہ الصلوۃ والسلام نے بڑے پیار تے محبت دے نال آقا علیہ السلام نے کھانا بھی کھلایا ہے۔ جگاں دے پیر نے رب دے حبیب نے کھانا بھی کھلایا دودھ بھی پلایا ہے۔ پر لوگوں سمامہ سوچ دے انج پھر آن کے کھلو جاندہ ہے تے میرے آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہو کے میرے آقا فرماندے نے سمامہ پھر آگے ہیں تے سمامہ کی آندہ محمد صلی اللہ علیہ وسلم
ہن اپنا بنا کے تے کہندے ہو کدھر آیا تے سمامہ کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے نے۔ میرے آقا علیہ السلام دا اخلاق ویکھ کے او میں دسنا چاہنا رب دا قرآن پڑھا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اوہ تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں۔ اوہ تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں۔ میں اولاد پینا میں پائیوار دیواں مدینے دے پھول تو میں چمنوار دیواں۔ سنے بیویاں بچے مائی باپ وار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں۔ میں چن نوں وی کر کے دکھنوار دیواں تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔